ناظرین، سلام علیکم۔ میں فیر آ گیا۔ ناظرین، اسیں تے ویڈیو جیہڑی بھیجی سی نا، اوہ لوکاں نے تہانوں کہیا تے تسیں نا لمی شادی تاتے ہور وی بھیجو۔ اسیں فیر نا اوہدے چ سوہنے لگدے سی۔ اج اوہ جدے سوہنے لگدے، لوکاں نے کہیا، مینوں لوکاں نے کہیا، جانی ہور وی بھیجے بڑیاں ودھیا۔ ناظرین، اکھ ماریو بھائی، اکھ ماریو ذرا۔ اوہ دوویں ہتھاں یار، دوویں ہتھاں۔ ناظرین، اسیں تاں لطیفے سناؤنے آں، ودھیا مزیدار لطیفے۔ تہانوں پہلا لطیفہ سناؤں دا فرید۔ فرید توں لطیفہ سنو، آ جاؤ۔ او یار میرے مولا۔ لطیفہ سنا۔ اچھا، پتہ، مدثر نا، مدثر ساریاں نوں کہندا، لوکاں دے نا کسمس سو جاندی، میرا گوڈا سو جاندا۔ ناظرین، دیکھو کڈا مزیدار لطیفہ سنایا نا، پھتا۔ پھتے لطیفے اسیں سناؤنے، ساڈے پھتے لطیفے تے وی تاں تہانوں ہاسا آؤندا۔ ہن اسیں فلک شیر دے کولوں لطیفہ سناندے۔ ودھیا۔ اکھ بھائی، اکھ بھائی۔ اگے۔ پہلے میں تہانوں اک ہور شکل، مدثر نال ساڈی شرط لگدی اے، مدثر دے اگے اسیں کیمرہ کرنا، مدثر نے ہسنا نہیں۔ مدثر دا نا ہاسا نکل جاندا وا۔ اسیں فیر اوہنوں، بھائی توں ہسنا نہیں اے تیرے تے۔ آہ جس طرح مدثر دے میں اگے کرنا نا، ایہنے ہس پینا وچ۔ اوہدا۔ یار، نا۔ اوئے میرے مولا۔ چل مدثر۔ رائیونڈ دا مول نہیں۔ فرید نا، بھا جی، فرید نا ہتھ چ نا صابن چک کے نا پھرن ڈیا تے میں کہیا، "اوئے، ایہہ کتھوں لئی؟" کہندا، "چپ کر جا، حمام چوں چوری کیتی آ۔" جتھے تسیں ناظرین مدثر کڈا سوہنا لگدا نا۔ ہن اج فرید دے کولوں، فلک شیر دے کولوں سناندے، چل فلک شیر۔ چل، چل۔ اوہ نا مدثر کہندا میرا ہاسا نکل جاندا، میں 30 طرح، میں تاں توں منہ تے پیمپر لا لے۔ نا، نا، نا۔ نہیں، اوہ سناؤ ذرا ڈھڈ والا۔ ہاں، ایہنے نا اک دن نا روزہ رکھیا تے اپنے ڈھڈ دے اتے ہتھوڑیاں مارن ڈیا، ٹھا ٹھا ہتھوڑیاں۔ میں ایہہ کی کرن ڈیا؟ کہندا میں روزہ توڑن ڈیا۔ تے نا فلک شیر نا اپنے گلے چ نا رینچ پا کے تے اینج گھماؤن ڈیا۔ میں کہیا، "توں کی کرن ڈیا؟" کہندا، "میں وی روزہ کھولن ڈیا۔" ناظرین، اک نا ایہہ فرید نے نا اپنے ابو نوں کہیا، "مینوں 50 روپے دیو۔" ایہدے ابو کہندے، "میرے کول نہیں ہے۔" ناظرین، تسیں اپنا نا ہن بہت بہت خیال رکھو نا، مینوں نیند اک مینوں نا گل یاد آئی۔ ہاں۔ مدثر نوں نا سارے محلے دے کہندے، "چولاں دی ویری، چولاں دی ویری، چولاں دی ویری، چولاں دی ویری۔" کہندا، "don't worry." اوہ دے تے سہی، لوکی تن ترا تے حج تردے آ، ایہہ مسیتوں پتھے لاہن لگ پیا۔ ایہدا ابو نا، ایہنوں فرید دا ابو کہندا کہ میرا بسترا کر دے، ایہنے گلی چ کرتا اوہدا بسترا۔ ناظرین، اسیں نا ہن سون لگے آں، مینوں نیند آ گئی آ، تسیں وی سوں جاؤ۔ چلو بتی بند کر دیو۔ اوہ باندر دا تماشے والا آیا ای۔ ڈر گئے، ڈر گئے، ڈر گئے۔ ڈر گئے، ڈر گئے۔ ہور کسے نال گل کرنی؟ ایہدے نا فری اوئے فرید توں نا، اوہ فریتاں دا پوسٹر لگدا پیا۔ اوہ پوسٹر نہیں ہوندے، اوہ لڑن والے پوسٹر نہیں ہوندے فریتاں دے، پچھو پچھو پچھو، اوہ لگدا پیا۔ مدثر نے نا اپنے ابے دے ٹھڈا مار کے کہنا، "I'm sorry." Farid نا، ایہدا ابو نا ونٹو جی نوں لیایا تے ایہنے نا اوہدی روٹی چوپڑ لئی۔ جانی بھائی، اوہ تینوں پتہ ایہدی مدثر دی ٹنڈ کداں ہوئی؟ کداں؟ اوہ ٹنڈ ترواؤن ڈیا تے نا کنے پیسے؟ کہندا 20 روپے۔ تے ایہنے کی کیتا؟ اوہدا نا استرا چک کے لے آئے۔ اوہنے پھڑ لیا، اوہدی اوداں ہی تر دتی۔ ودھیا ودھیا گلاں اسیں کرنے آں نا۔ مجھے کھلی گل پکی چی بولی ہوئی کہ جا، جا، بچی، مجھے کہا۔ تسیں نا سارے لگدے پاؤنے مٹھے مٹھے آ سارے۔ اچھا۔ حسنین۔ مدثر نا تھانے چ گیا، تھانے آ نا، پولیس والے تھانے جا کے کہندا، میں اوتھے غنڈہ آ۔ آئے میرا اتے گدا آیا۔ اوئے، دُر گدا۔ دُر گدا۔ ایتھوں ہی۔ نہیں، ایتھوں۔ فرید نا، ایہہ اپنے ابو نوں پٹھی جتی پا کے کہندا، "توں بچہ بن گیا۔" ہاں جی۔ ایتھوں ہی مدثر نا تھوڑے تے بہہ تے، تے اتے بہہ تے دوڑن ڈیا تھوڑا، دڑدو، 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 دڑدو۔ ایہدی الٹ باجی لدھی، ایہدے سر تے سٹ لدھی تے تیرے توں نکلیا ہی کچھ نہیں۔ ناظرین، اوکے، اللہ حافظ۔ تسیں اپنا بڑا خیال رکھنا، اسیں ہن سون لگے آں۔ تسیں وی سوں جاؤ، چلو بتی بند کر دیو۔ او با، باندر دا تماشا والا آیا ای۔ ڈر گئے، ڈر گئے، ڈر گئے۔ ڈر گئے، ڈر گئے۔